سبحان اللہ ہے کعبے دے اندر ولادت علی دی، مسجد دے اندر شہادت علی دی، فضائل جو ایکو شجاعت دا پیکر، فصاحت بلاغت نفاست دا پیکر، طریقت دبانی شرافت دا پیکر، تصوف دا مرکز ارادت دا پیکر، ابو الحسن تے بو تراب کنیت نبی جاندہ ہے علی دی حسین. سبحان اللہ سبحان اللہ. ہے کعبے دے اندر ولادت علی دی تے مسجد دے اندر شہادت علی دی، فضائل جو ایکو شجاعت دا پیکر، فصاحت بلاغت نفاست دا پیکر، طریقت دبانی شرافت دا پیکر، تصوف دا مرکز ارادت دا پیکر، ابو الحسن تے بو تراب کنیت نبی. توجہ ہے نا، نبی جاندہ ہے علی دی حسین. واحد لطیفہ مودت دے صفیاں تے لکھیا صحیفہ، کتب غوث ولیاں دا کامل وظیفہ، صحابہ دا سرخیل چوتھا خلیفہ، مربی تے محسن نکل اولیاء دا لقب جس نو ملیا نبی دے بھرادا، جویں موسیٰ دے نال ہارون پھبدا ہے ایویں میرا مولا نبی نال ہارون پھبدا ہے ایویں میرا مولا نبی نال سجدا ہے. امر عبد ود نال مرحب نہ تکدا ہے، جدوں پرد وچ نعرہ حیدر دا لگدا ہے، بدر اود خندق تے خیبر گواہ ہے، علی سائیں دا رتبہ وراء الورا ہے. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. بے شک بدر اود خندق تے خیبر گواہ ہے، علی سائیں دا رتبہ وراء الورا ہے. نہج البلاغہ خطابت علی دی، مجاھد علی دے شجاعت علی دی، سالک تے واجب بطاعت علی دی، ولی جان دے نے ولایت علی دی، ودا تول دے جڑا رتبہ علی دا، پڑھے جا غدیر والا خطبہ نبی دا، نبیاں دے سرور دا اعلان سچا، بلا شرط منسی مسلمان سچا، علی مومنہ دا اے نگران سچا، اے من کنت مولا دا فرمان سچا، بخاری تے مسلم ترمذی دا باب علی تیرے چہرے نو تکنا سلام. سبحان اللہ کیا کہنا. بے شک سبحان اللہ سبحان اللہ. مسلم ترمذی دا باب علی تیرے چہرے نو تکنا ثواب. حدیثاں دے وچ وضاحت ہے مولا تیرا ساتھ دینا ہدایت ہے مولا، یہ ہر کلمہ گو دی عبادت ہے مولا، تیرا نام جپنا سعادت ہے مولا، تیری شان دا آیتاں وچ ورود ہے، تیرے بیوی بچیاں تے لازم درود ہے، تیرے کول خرقہ تے دستار مولا، ذوالفقار بس تیری تلوار مولا، نبی سونا تیرا طلبگار مولا، خدا ہو کے تیرا طرفدار مولا، شیر خدا تیری چڑتل کمال ہے، تیرا پوتر نبیاں دے افسر دیال ہے، تو ہر ایک کرامت دی پہلی سویر ہے، تو ہے ہاشمی تو نبی دا چچیر ہے، تیرا جوڑ کوئی نہیں تو ایڈا دلیر ہے، لقب تیرا صفدر تو اللہ دا شیر ہے، جوانا تیرا اٹھا دا مہاراج تو ہے، نبی پاک دی تھی دا سرتاج تو ہے، عمر تے ابو بکر دا تو مشیر ہے، تو عثمان دا سب تو بڑا وزیر ہے، فقر دی ریاست دا تو دستگیر ہے، تو غوثاں تے کتباں تے پیراں دا پیر ہے، نواز وچ وی سائل دا حاجت روا ہے، تو میرے عقیدے دا مشکل کشا ہے. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. بے شک بے شک سبحان اللہ سبحان اللہ. اللہ اکبر کیا کہنے. سبحان اللہ سبحان اللہ. تیرا وار سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. تیرا وار اللہ ہر ایک منافق دی شامت، سبحان اللہ. تیرا نام حق تے فتح دی علامت، سند حوصلے دی تیری استقامت، اثر دی ادا پڑھنا تیری کرامت، غروب یا سورج تیرے کان ہٹیا، وہ واپس اثر تے دوبارہ پلٹیا، علم تے تحمل ہے تیرا مسلح، طہارت دا پیکر ہے تیرا تجلہ، تیری ذات اقدس تے راضی ہے اللہ، سخاوت تیری دا ہے جگ تے دھڑلہ، جے ایک منگے کوئی ہزارہ چا دینا ہے تو روٹی دے بدلے قطارہ چا دینا. سبحان اللہ سبحان اللہ. کیا کہنے کیا کہنے. سبحان اللہ. تیری سلطنت دا انوکھا نظام ہے. سبحان اللہ مولا علی. سبحان اللہ سبحان اللہ. نعرہ حیدر یا علی. سبحان اللہ سبحان اللہ. تیری سلطنت دا انوکھا نظام ہے. سبحان اللہ سبحان کہ اللہ. جنات بھی تینو کر دن سلام ہے. سبحان اللہ. ملائکہ تے لازم تیرا احترام ہے، تیرا نائے صفدر تو حق دا امام ہے، منافق تے مومن دی وانڈ تیرا نائے، مسلمان دے دل دی ٹھنڈ تیرا نائے، جدومی تو منبر تے اعلان کرنا ہے، ہزارہ مفکر تو حیران کرنا ہے، کئیاں مشکلانوں تو آسان کرنا ہے، تو مٹھی چ بندہ یا طوفان کرنا ہے، تو اپنی رعایت احسان کرنا ہے، تو جبریل ورگے دی پہچان کرنا ہے، سلونی سلونی تیری گفتگو ہے. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ.